الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا ومرشدنا وهادينا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ واپس آ جا بھلیا رہیا جڑے راہ ٹرے آئے اور راہ نہیں، تینوں ایسا سدھا راہ دساں اسے زندگی بھر گمراہ نہیں۔ جڑا شاہ رنگ تم نیڑے وسدا ہے انہوں چھڑ کے غیر دے کول جا نہیں۔ اللہ کول شفا ہے مرضاں دی کسے اور دے کول شفا نہیں۔ مختصر حمد و صلوات دے بعد دنیا تے اللہ تعالیٰ نے کرسی تے کوئی عظیم رشتہ اگر کسی دا بنایا ہے تو وہ والدین اور اولاد دا رشتہ ہے۔ اولاد اور والدین دے رشتے تو بڑھ کے دنیا تے کوئی عظیم رشتہ اور کوئی مضبوط رشتہ نہیں ہو سکتا۔ اگرچہ استاد اور شاگرد دا آپس دے اندر بڑا گہرا تعلق اور بہت بڑا رشتہ ہے، لیکن یاد رکھو کہ والدین اپنے شاگرد واسطے روحانی والدین ہویا کرتے ہیں، کیونکہ انسان نو زمین تو آسمان تو لے کے زمین تک اگر کوئی لیان دا سبب بندے نے تو وہ والدین نے، اور زمین تو چک کے آسمان دیاں بلندیاں تک انسان نو اگر کوئی پہنچاندہ ہے گائے تو وہ استاد ہوندے نے۔ تو کی سمجھ آیا والدین اور اولاد تو بڑھ کے دنیا دے اندر کوئی مضبوط اور عظیم رشتہ نہیں ہے گا۔ ہر والد اپنی اولاد واسطے کسے نہ کسے حوالے نال آئیڈیل نمونہ ہوندے نے۔ اسی طرح ہر والدین دی اولاد اپنے والدین واسطے کسے نہ کسے فیلڈ اندر، کسے نہ کسے شعبے اندر، کسے نہ کسے لحاظ نال آئیڈیل نمونہ ہوندے نے۔ ہر والد اپنی اولاد واسطے مثالی ہوندا ہے اور ہر اولاد اپنے والدین واسطے مثالی ہوندی ہے۔ رنگ دا کاڑا ہوئے، رنگ دا گورا ہوئے، امیر ہوئے، غریب ہوئے، چھوٹا ہوئے، بڑا ہوئے، جس طرح دی مرضی اولاد ہوئے اپنے والدین واسطے وہ جگر دا ٹکڑا اور مثالی ہوندی۔
لیکن کچھ والدین اپنی اولاد دی تربیت اس انداز نال کردے نے، اپنی اولاد نال محبت اس انداز نال کردے نے، اپنی اولاد دا خیال اور اپنے اولاد نو اس انداز نال معاشرے اندر ڈھال دے نے کہ انہاں دی محبت دنیا واسطے مثالی بن جائے۔ تے کچھ اولاداں اپنے والدین دی احترام عزت ادب اس لحاظ نال کردے نے، اس انداز نال کردے نے کہ دنیا والیاں واسطے او اولاد مثالی بن جاتی ہے۔ چونکہ محرم دا مہینہ ذی الحج دا مہینہ قریب ہے، اور ذی الحج دے اندر اسی سارے نے قربانیاں کرنیاں نے، تے اے جڑیاں قربانیاں نے نا، اے حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے، آپ دا طریقہ، آپ دا اسوہ، آپ دے شب و روز دی محنت اور اللہ رب العزت دے احکامات دی بجا آوری دا نا۔ تو اس مناسبت نال میں آج اس مختصر حاضری دے اندر مثالی باپ اور مثالی اولاد دے حوالے نال گزارشات کرنا چاہنا، پوری توجہ نال، کامل یکجہتی نال اور مکمل انہماک نال آج دی گفتگو نو سننا ہے۔ دعا کرو میں جو کچھ بیان کراں تسی سنو، اللہ سانو سارے نو او دے صحیح معنی دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو کریے ذکر مدینے دا محفل نو سرور آ جاندا ہے، جدو کریے ذکر مدینے دا محفل نو سرور آ جاندا ہے، جس دل وچ پیار ہے آقا دا اس دل وچ نور آ جاندا ہے، جس دل وچ پیار ہے آقا دا اس دل وچ نور آ جاندا ہے۔ میں تور دی عظمت مندا پر بکری شان مدینے دی، میں تور دی عظمت مننا پر بکری شان مدینے دی، جدو ٹریے شہر مدینے وچ ہر قدم تے تور آ جاندا ہے، جدو چلیے شہر مدینے وچ ہر قدم تے تور آ جاندا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے قرآن پاک دے اندر سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی زندگی اور اپنے آخری پیغمبر امام الانبیاء والی بدغا شمس الزما بدر الدجا منبع رشد و ہدا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دی زندگی میرے تے تیاڈے واسطے آئیڈیل بنایا ہے۔ نبی پاک علیہ السلام دے شب و روز
حضرت ابراہیم علیہ السلام دے شب و روز اللہ تعالیٰ نے میرے تیاڈے واسطے اسوہ حسنہ بنایا ہے. کوئی کریکٹر ہے تے کوئی ایکٹر ہے میری زندگی دا نمونہ نہیں. کسے ایکٹر دی زندگی میرے واسطے قابل احترام نہیں. کسے عالم دین دی زندگی میرے واسطے نمونہ نہیں. کسے امیر دی زندگی میرے واسطے قابل حیات نہیں. اللہ پاک نے 1,24,000 کم و بیش پیغمبر دنیا تے مبعوث فرمائے. بڑے بڑے سونے پیغمبر، بڑے بڑے اچھے پیغمبر، بڑے بڑے حسین پیغمبر، بڑے بڑے جمیل پیغمبر. اپنے جمال اندر لاجواب نے، اپنے کمال اندر لاجواب نے، اپنی پیغمبری دے اندر بے مثل و بے مثال نے، اپنی نبوت دے اندر بے مثل و بے مثال نے. اونا دی نبوت دا مقابلہ کوئی نہیں کر سکتا، اونا دی زندگی دا مقابلہ کوئی نہیں کر سکتا، آن والیاں مشکلات دا مقابلہ کوئی نہیں کر سکتا. جو اللہ تعالیٰ نے امتحانات اپنے نبیوں تے بھیجے کوئی انہاں دی مثال بیان نہیں کر سکتا. 1,24,000 پیغمبران دے وچوں سب تو چنگی زندگی اللہ تعالیٰ نو اگر پسند آئی ہے نبی پاک علیہ السلام دی زندگی ہے. اور میرے پیغمبر تو بعد اگر کسے نو چنگی زندگی لگی ہے، اگر کسے دا اٹھنا بیٹھنا پسند آیا ہے، اگر کسے دی زندگی دے شب و روز اللہ تعالیٰ نو پسند آئے گے نے، اگر کسے دی زندگی دا انداز تکلم ہے کسے نو پسند آیا ہے، اللہ پاک فرما دینے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم. اے کائنات دے لوگو، اگر زندگی دے لوگ دنیا والے اپنی زندگی نو کامیاب بنانا چاہتے نے، میرے پیغمبر ابراہیم دے زندگی نو اپنے واسطے نمونہ بنا لو. صرف 2 نبیان دی زندگی، نبی پاک علیہ السلام دی اور حضرت ابراہیم علیہ السلام. اللہ کو اکبر. اللہ میرے محترم بھائیوں، سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی زندگی ساڑھے واسطے ضابطہ یاد ہے. حضرت ابراہیم علیہ السلام دی زندگی ساڑھے واسطے نمونہ، ساڑھے واسطے آئیڈیل. آؤ ذرا ایک میں اپنے مضمون دی ابتدا کراں. اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ایک مثالی باب ہے تے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ایک مثالی بیٹے دا تذکرہ کیتا. آؤ ذرا ایک اللہ دے قرآن دا پہلا مقام سن لو تے پہلا باب سنو. اللہ پاک فرما دے گے نے، اللہ کو اکبر میرے محترم بھائیوں، اللہ پاک فرما دے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا يَا أَبَتِ إِنِّي قَدْ جَاءَنِي مِنَ الْعِلْمِ مَا لَمْ يَأْتِكَ فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا يَا أَبَتِ لَا تَعْبُدِ الشَّيْطَانَ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلرَّحْمَنِ عَصِيًّا يَا أَبَتِ إِنِّي أَخَافُ أَن يَمَسَّكَ عَذَابٌ مِّنَ الرَّحْمَنِ فَتَكُونَ لِلشَّيْطَانِ وَلِيًّا. مثالی باپ گئے دنیا دے اندر، مثالی بیٹائیں گائیں دنیا دے اندر، اینا وڈا مثالی بیٹائیں گائیں اس روح زمین نے. اس مثالی بیٹے تو بعد ہے دوسرا مثالی بیٹا کوئی نہیں تک کیا کائنات دے لوگوں. اللہ پاک فرما دینے حضرت ابراہیم علیہ السلام ساڑھے سچے پیغمبر گے سنے، ساڑھے سچے یار گے سنے، ساڑھے سچے بیلی گے سنے. دنیا دیاں یاریاں دھوکے دا سما
سامان گائے دنیا دے تعلقات فراڈ دا سامان گائے دنیا دیاں یاریاں تے تعلق تے رابطے سارے کسے نہ کسے مطلب تے کھڑے ہوئے نے فقط ابراہیم علیہ السلام دی یاری اللہ تعالیٰ نے کسے قسم دا مطلب نہیں ہے گا اللہ پاک نے اگر ابراہیم علیہ السلام نے اللہ پاک دی تابع داری دے اندر کسر کوئی نہیں چھڑی نا تے مالک نے ابراہیم دے تذکرے دے اندر بھی کسر کوئی نہیں چھڑیے گی اللہ پاک نے مثال بیان کی تھی ابراہیم علیہ السلام دے اللہ کو اکبر مثالی بیٹے گون دی حضرت ابراہیم اپنے باپ نو مخاطب پہ کر دے گے نے اپنے باپ نال گل کرن لگے گے نے اگر تسی چاندے گے جے ساڑی اولاد ساڑے متحد ہو جائیں ساڑے بیٹے ساڑے فرما بردار بن جانے ساڑے بیٹے مثالی بن جانے حج دا تذکرہ تیاڑے واسطے بڑا ضروری ہے گئے سننا اللہ پاک فرما دینے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ اپنے باپ نو مخاطب کرن لگے نے حضرت ابراہیم علیہ السلام یا آبادی اللہ کو اکبر لما تعبدو ما لا يسمعو ولا يبصرو ولا يغنی عنک شیئا باپ کافر گائے تے پتر وقت دا نبی گائے کہ میں گل پہ کر دینے آپس دے اندر بہترین نمونہ ابراہیم علیہ السلام دی زندگی ساڑھے واسطے باپ مخاطب بیٹا اپنے باپ نو مخاطب کرن لگ آئے یا آباتی اے ابو جانے دنیا دی ٹیکنالوجی جیت گئی دنیا دا علم جیت گیا دنیا دی سائنس جیت گئی دنیا دی ریاضی جیت گئی نمیں لفظ نکل گئے ابو واسطے امی واسطے پاپا جی نکل آئے بابا جی نکل آئے جیڑا اخلاص تے جیڑی مٹھاس ہے اللہ تعالیٰ نے لفظ ابو جی دے اندر رکھی ہے دنیا دا علم مل کے تے اس مٹھاس دا مقابلہ نہیں کر سکتا یا آباتی ابو جی مشرک نو مخاطب پہ کردہ ہے مواحد بیٹا ایک کافر نو مخاطب کر رہا ہے وقت دا نبی اللہ کو اکبر فرمایا یا آباتی ابو جی میری گل سنو لیما تعبدو کیوں تسی انہاں دی عبادت کر دے گے جے کی مانا ہے جڑے تسی بتاں دی پوجا کر دے گے جے ہے جڑے اپنے ہاتھ نال تیار کیتے ہوئے مجسمے تسی انہاں دی عبادت کر دیں گے جے ابو جی میری گل سنو لیما تعبدو ما لا یسمعو ولا یبصرو سن نہیں سکدے ویکھ نہیں سکدے ولا یغنی عنک شیئا تیانو کچھ دے بھی نہیں سکدیں گے نفع دے مالک نہیں نقصان دے مالک نہیں اگلی گل بھی سنے آجے دوسری گل ہے اللہ پاک فرما دینے یا آباتی لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا یا آباتی انی قد جاءنی من العلم ابا جی اللہ تعالیٰ نے جڑا مینو علم عطا کیتا ہے گائے میں تیاڑے واسطے گزارش پیا کرنا واؤں اس علم دے مطابق اس علم دے مطیع بن جاؤں اس علم دے تابعدار بن جاؤں اللہ تعالیٰ نے مینو وقت دا نبی بنا دیتا ہے گائے تے تسی میری گل مان لو میری جناب جی اللہ تعالیٰ نے جڑا مینو علم عطا کیتا ہے اس علم دے پیچھے لگ جاؤں اس علم دے تابع ہو جاؤں حضرت ابراہیم علیہ السلام ہے اپنے باپ نو مخاطب پہ کر دے گے نے ابو جی جنہ دی تسی پوجا کر دیں گے جے کچھ دے نہیں سکدے گل تے سچی ہے کسی حقیقت دے اندر انداز بڑا مٹھا ہے گائے بڑا مٹھا تے بڑا نرالا انداز ہے گائے پائی جان دنیا دے اندر کوئی گل بھی نمی گل نہیں ہوندی ہے گی انسان دے بولن دا انداز اس گل نو رنگ دے دیندہ ہے گائے اس گل نو ٹنگ دے چھڑ دائیں گائے انہا لفظاں دی ایک ترتیب بنا دیندہ ہے گائے ایک کتاب بنا چھڑ ہے ایک کتاب چا بنا دیندہ ہے ایک ٹانچہ تیار کر کے رکھ دیندہ ہے لفظاں دا ابراہیم علیہ السلام اپنے بابے نال گل پہ کر دے گے نے یا آباتی انی قد جاءنی من العلم
मालम यातिका फत्तबिनी अहदिका सिरातन सविया। या अबती बेटा या अबती प्या कहंदा है गाए। हुण बाप बोलन लग्या है गाए। हुण तक बेटे ने गल्लां कीतियां अब्बू जी करके अपने पुत्र नूं मुखातिब कीता है। हुण बाप मुखातिब प्या हुंदा है अपने बेटे नाल। या इब्राहीम या इब्राहीम ए मेरे इब्राहीम गल सुन ले। तेरियां गल्लां मैनू चंगियां नहीं लगियां हैगियां। है जेड़े तू वास्ते जड़ी तकरीर कीती हैगी है ये तकरीर मैनू बिल्कुल चंगी नहीं लगी हैगी। जेड़ा तू वाद मैनू पिया सुनाना है तेरा वाद मैनू चंगा नहीं लगदा। अगर तू इन्हां गल्लां तू बाज ना आयो ला इल्लम तंतही ला अर्जुमन्नका वहजुरनी मलिया। ला इल्लम तंतही ला अर्जुमन्नका वहजुरनी मलिया। उस्ताद मोहतरम बैठे गए ने कुरान पाक दी सूरह मरियम खोलो ते अल्लाह पाक दे कुरान दा मुताला करो। इतना सख्त लफ्ज़ इस्तेमाल कीता है बाप ने अपने पुत्र वास्ते। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने मासा जा माइंड नहीं कीता माड़ा जा भी गुस्सा नहीं कीता हैगा। एडा सख्त लफ्ज़ गाए ए इब्राहीम अगर तू तौहीद तू बाज ना आया अगर तू रब दियां सच्चियां गल्लां करन तू बाज ना आया अगर तू एक रब दी वहदानियत दी दावत तो तबलीग तू बाज ना आया ला इल्लम तंतही ला अर्जुमन्नका वहजुरनी मलिया। एक पासों मिठा अंदाज गाए सोना अंदाज गाए सुच्चा अंदाज गाए मिसाली अंदाज गाए ते दूसरे पासों किड्डा सख्त अंदाज बयान है। ए इब्राहीम कान खोल के सुन ले अखा खोल के तक ले। अगर तू तौहीद तो बाज ना आया सुन मेरी गल मैं पत्थर मार मार के तैनू रजम कर छटांगा। अल्लाह को अकबर अल्लाह इत्थे ही बस नहीं हैगी अगू भी गल सुनिया जे। अल्लाह को अकबर अल्लाह हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम की फरमांदे गए ने मिसाली बेटा दुनिया दे अंदर हजरत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने काला सलामुन अलैहि। ए बाबा जी गल सुनो तुसी मेरी दावत नहीं मन्नी हैगी तुसी मेरी तबलीग नहीं मन्नी हैगी त्यानू मेरियां गल्लां चंगियां नहीं लगियां हैगियां कोई गल नहीं। तुसी पत्थर मारना चाहते हो मैं तेरे पत्थरां नू चुम लवांगा। तुसी थप्पड़ मारना चाहते हो मैं तेरे हत्थां नू चुम लवांगा। तुसी मैनू घरों बेघर करना चाहते हो मैं अल्लाह पाक दे कोलों तेरे वास्ते रहमत दियां दुआवां करांगा। अल्लाह पाक दे कोलों तुहाडे वास्ते हदायत दियां दुआवां करांगा। अल्लाह को अकबर मेरे मोहतरम भाइयों काला सलामुन अलैके सअस्तगफिरु लका रब्बी इन्नहु कान बी हफिया। अगर मैं भी अल्लाह पाक दे कोलों दुआवां करांगा अल्लाह पाक दे कोलों सिर्फ मैं ही दुआवां नहीं करांगा बल्कि रब नू भी कहांगा मेरे अब्बे नू माफ कर छड्डो अपने रब कोलों दरखास्तां करांगा मेरे रब नू बख्श दिओ। अगर दुनिया दे अंदर तुसी हक ते खड़े हो ना हक ते तुहाडा बाप खड़ा होया है बिल्कुल किसी इंसान नू इस चीज़ दा हक नहीं बनदा वो अपने बाप नाल उच्ची उच्ची बोल के गल्लां करे अपने बाप नू अपने रोब तू डराना चाहे अपने बाप ते रोब झाड़ के ते अपने बाप नू अपने शिकंजे दे विच लेना चाहे। हक दा मतलब ये नहीं हैगा कि अपने आप तू अदब दा दामन छोड़ दिता जाए। हक ते होण दा मतलब नहीं हैगा बाप दियां गुस्ताखियां कीतियां जाने। अगर तेरा अबू तेरी जमीन दी मलकियत मार लैंदा है अगर तेरा बाप तेरे हिस्से ते कब्जा कर लैंदा है अगर तेरा बाप तेरे माल ते कब्जा कर लैंदा है मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा इरशादे गिरामी है मेरे पैगंबर फरमांदे ने अंता व मालुका ली अबीका। मेरे महबूब दी ज़बाने पाक है मेरे पैगंबर फरमांदे ने तू भी तेरे बाप वास्ते ते तेरा माल भी तेरे बाप वास्ते। तेरा बाप चाहे तेरे माल नू इस्तेमाल कर लवे तेरा बाप चाहे ते तेरी औलाद नू इस्तेमाल कर लवे।
اے دنیا دے اندر سب تو مثالی اولاد اور سب تو مثالی باپ ہے گا، ایسی مثال دنیا دے اندر نہیں ملے۔ اللہ کو اکبر، اللہ میرے محترم بھائیوں، دنیا دے اندر مثال نہیں مل دی حضرت ابراہیم علیہ السلام دے ادب دی، حضرت ابراہیم علیہ السلام دے پیار دی، اچھے انداز دی، اچھے اخلاق دی۔ آؤ ذرا ایک دوسرا بیٹا نوٹ کرو، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے دوسرے مثالی جوڑے دا تذکرہ کیتا، والدین دا اور اولاد دا، باپ بھی مثالی، اولاد بھی مثالی، ایک چنگائی اندر مثالی ہے تے ایک برائی دے اندر مثالی ہے گائے۔ اللہ پاک نے قرآن پاک اندر سیدنا حضرت نوح علیہ السلام دا ذکر خیر کیتا۔ اللہ پاک دے روح زمین تے سب تو پہلے رسول گئے نے، اللہ پاک نے قرآن پاک اندر ذکر کیتا، حضرت نوح علیہ السلام نے اپنی قوم نو بڑا سمجھایا، اپنی قوم نو بڑا وعظ کیتا، بڑی تبلیغ کی تھی، قوم نے کوئی نہ حضرت نوح علیہ السلام دی منی۔ چند ایک نوجوان، چند ایک بزرگ، چند ایک لوگ حضرت ابراہیم علیہ السلام دی دعوت دے اللہ کو اکبر مسلمان ہو گئے۔ اللہ پاک نے حکم دے دیتا، حضرت نوح جی انج کرو، ایک کشتی تیار کرو۔ حضرت نوح علیہ السلام نے کشتی تیار کی تھی، فرمایا دنیا دا جوڑا جوڑا اس کشتی دے اندر بٹھا لو، جنہ لوگاں نے اسلام قبول کیتا ہے گائے انہاں لوگاں نوں بھی اپنے نال بٹھا لو۔ حضرت نوح علیہ السلام نے چند مٹھی پر مسلمان اس کشتی دے اندر بٹھا لے، اپنے بیٹے نوں ویکھیا، میرا پتر اس کشتی دے اندر سوار کوئی نہیں ہویا، اپنے پتر نال گل کرن لگے نے، وقت دا نبی ہے وقت دا رسول گائے، اپنے پتر نال گل پہ کر دینے، یا بنیا ارکب مانا، ارکب مانا، اے میرا پتر، اے جڑے بندے اس کشتی دے اندر بیٹھ گئے، جڑے بندے اس کشتی دے اندر سوار ہو گئے، جڑے بندے میرے نال اس کشتی دے اندر بیٹھ گئے، انہاں بندیاں نے بچنا ہے گائے، جڑے کشتی تو باہر رہ گئے انہاں نے کوئی نہیں بچنا ہے گا۔ میرا پتر آ میری کشتی دے اندر بیٹھ جا، یا بنیا، اے میرے پتر آ کشتی دے اندر بیٹھ جا، آ جا ساڈے نال اس کشتی دے اندر سوار ہو جا۔ چاہیدہ تا گا سی حضرت نوح علیہ السلام نے اپنے پتر نو آکیا، یا بنیا آجا میرا پتر میرے نال سوار ہو جا۔ اگو بیٹا بھی کہہ دینا یا آبادی، ابو جی گل کردہ ادب نال، احترام نال، محبت نال گل کردہ۔ حضرت نوح علیہ السلام دی گل مان لیندہ، ایک پاسے نبوت گئے، ایک پاسے مشرک گئے نے، ایک پاسے وقت دا نبی گائے۔ سگا بیٹا اپنے باپ دی گل نہیں پیا مند آئے گا، بیٹا بولیا اے رب دیاں منڈا نے، اے رب دیاں تقسیم آئے گیاں نے، اے اللہ پاک دیاں مرضیاں آئے گیاں نے، کتے باپ نبی گائے تے اولاد کافر گئے، کتے اولاد نبی گئے تے باپ کافر گائے۔ اے رب دیاں منڈا، اے رب دیاں تقسیماں، دو برا ماں جائیں، دو برا ماں جائیں، ایک مشرک ایک موانگ دیا، ایک پوجدہ کئی خدا مانو، ایک کہندہ اللہ وانگ دیا، ایک بزدل تے ڈر پوک بڑا، ایک بزدل تے ڈر پوک بڑا، ایک غازی تے مجانگ دیا، کئی بدتا اتوں مر جان دے تے کئی سنتا اتوں کٹے نیوا مولا، تو اپنیاں قدرت دے کیا سونے نقشے کٹے نے، ہے ایکو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، ہاتھ لایا میلے ہومن کئی، ہاتھ لایا میلے ہومن کئی، کئی ہندے تمہیں تو نے، کئی مارے ہوئے نصیبان دے تے کئی بہتے کرما والے نے، کتے لسی پیڑنو لب دی نہیں تے کئیاں کتے بھی دودھی پالے نے، وہاں مولا تو اپنیاں قدرت دے کیا سونے نقشے کٹے نے۔
اللہ کو اکبر۔ حضرت نوح علیہ السلام نے اپنے پتر نو آواز ماری، یا بنیا ارکب مانا، آجا میرا پتر میرے نال کشتی دے اندر سوار ہو جا۔ مثالی بیٹا مثالی باپ پہ گئے اپنے پتر نو کڈے سونے انداز نال سمجھاتا پیا ہے۔ باپ اپنی اولاد دی اچھائی دا بھی خیال کر دینے، برائی دا بھی خیال کر دینے۔ باپ نو احساس ہوندا ہے میرا پتر غلط کرے گا، میرا نام بدنام ہوئے گا، میری شخصیت بدنام ہوئے گی، میری شخصیت متاثر ہوئے گی، علاقے دے اندر میری بےزتی ہو جائے گی۔ لیکن اولاد دیاں کھا دے جوانی دی چربی چڑھ دیاں دیئے تے اپنے باپ دا ادب بھول دے جاندے نے، استاداں دا ادب بھول دے جاندے نے، اپنی ماں نو کتے گانا شروع کر دیندے نے۔ باپ پیسے مانگ لوے دوائی واسطے اپنے باپ نو پٹھیاں پٹھیاں گلاں سنا دے نے۔ ماں مانگ لوے دوائی واسطے پیسے، میرا پتر مینوں 50 روپے چاہیے گائے، تینوں اور کام ہی کوئی نہیں ہے گا، ویلی بیٹھی نو ایتھے پیسے مانگ دی رہنی ہے گی ہیں۔ میں کوئی درختہ تو توڑ کے نہیں لے کے آندا، میں کوئی جناب جی بازاراں دے وچوں اکٹھے کر کے نہیں لے کے آندا۔ باپ اپنے بیٹے دا خیال کردا ہے میرے پتر نو کوئی چنگا کام ایسا کام لب جائے جدے وچ میرے پتر دی محنت تھوڑی لگے، ٹائم تھوڑا لگے، فائدہ زیادہ ہو جائے، آمدن زیادہ ہو جائے۔ باپ خیال کردا ہے بتی دا بل بہتا آئے گا، کدی پنکھا بند کر دیندا ہے، کدی اپنا پنکھا بند کر دیندا ہے، کدی لائٹاں بند کرن دی کوشش کردا ہے، سارے بچیاں نو ایک کمرے دے اندر جمع کرن دی کوشش کردا ہے۔ میرے پترو ایک پنکھا استعمال کر لو، ایک بلب استعمال کر لو، حالاں کمائی بچے دی بچنی ہے گی ہے، پیسہ بچے دا بچنا ہے گائے، مال جناب جی بیٹے دا بچنا ہے۔ اس دے باوجود اپنے باپ تے غلط الفاظ کس دے گے نے، اپنے باپ تے برے القابات استعمال کر دینے، بازاراں دے اندر جا کے اپنے اولاد دی جناب جی معاشرے دے اندر تے سوسائٹی دے اندر عزت خراب کرن دی کوشش کر دینے۔ میرا باپ خشک بڑا ہے، میرا باپ خشکی دا ماریا، واہ ظالمہ جیڑا باپ تیری ہر جگہ تے احترام تے عزت نو ملو دے خاطر رکھدا ہے، پری مجلس دے اندر اس باپ نو بے عزت پیا کرنا ہے۔ حضرت نوح علیہ السلام ہے اپنے پتر نو آواز پہ مار دینے، آجا میرا پتر سوار ہو جا میری کشتی دے اندر۔ اگون پتر پیا بول دائیں، باپ نے بڑی ادب نال، بڑے احترام نال، بڑے لحاظ نال، بڑے حیا نال اپنے پتر نو آواز دیتی۔ ہن پتر بولن لگیا ہے، کئی اولاداں بڑیاں نکمیاں ہوندیاں جے، کئی اولاداں بڑیاں گندیاں ہوندیاں جے، اپنے باپ دی چٹی چدر دا حیا نہیں کر دیاں۔ اے اولاد بولن لگی ہیں، کی آندی ہے بابا تیری کشتی نیچے گئے، پہاڑ دی چوٹی اتے گئے، ایڈا ظالم انسان تے ایڈی ظالم اولاد ہے، اپنے باپ نو ابو بھی نہیں آکھیا، ابا بھی نہیں آکھیا، بابا بھی نہیں آکھیا، اگو بولے میں پہاڑی تے چڑھ جاواں گا، پہاڑی دی چوٹی تے چلا جاواں گا، پانی نیچے آنا ہے، چانا سے گائیں تسی اس پانی دے اندر غرق ہو جاؤ، تیاڈی کشتی اس پانی دے اندر گوتا دن ہو جائیں، میں پہاڑی تے چڑھ جاواں گا، جتنا بھی سیلاب آئے گا میری پہاڑی دی چوٹی دا کچھ نہیں ہو سکے گا، لہذا میں پہاڑی دی چوٹی تے چڑھ جانا ہے۔ حضرت نوح علیہ السلام نے ویکھیا اللہ دا قرآن نقشہ پیا کھچ دائے، فرمایا قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین قال سآوی الى جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین۔ بیٹا غرق ہوندہ پیا پانی دے اندر، پہلا غوطہ بیٹے نو آیا پانی دا۔ حضرت نوح علیہ السلام باپ دی محبت ہے، باپ دا پیار ہے،
ہے باپ دا تعلق باپ دی الفت ہے باپ دا جناب جی گردہ تے باپ دا خون گائے باپ دا دل دے وچ بے ساختہ آوازاں آنیاں شروع ہو گئیاں قالا ان ابنی من اہلی یا اللہ میرا پتر گائے یا اللہ میرے پتر ماں باپ نو اپنی اولاد دا دکھ کدی بھی برداشت نہیں ہوندائے گا جے اولاد دکھ دے اندر ہوئے باپ سکھ دے اندر ہوئے ایدہ سکھ بھی دے واسطے غمی دا باعث بن جاندہ ہے اولاد دے دکھ ماں باپ نو قبری پچھا چھڑ دیں گے نے اولاد دیاں پریشانیاں ماں باپ دی کمر نو چکا کے رکھ دیں دیا نے اولاد دیاں پریشانیاں ماں باپ نو وقت تو پہلوں بڑھڑیاں کر کے رکھ دیں دیا نے اللہ کو اکبر اللہ لوڑ تینوں بندے آجے سخ چین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندے آجے سخ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالے ہے مشقتاں دے نال کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالے ہے مشقتاں دے نال دتا ہے پیار نالے کیتی ہے سنبھال جانچ جنہ دسی تینوں رہن بین دی لوڑ تینوں بندے آجے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی جڑے والدین کولوں رسے رہن گے سوکھ چین انہاں کولوں خسے رہن گے او جڑے والدین کولوں رسے رہن گے سوکھ چین انہاں کولوں خسے رہن گے ویچیوں جہنم دے جسے رہن گے ویچیوں جہنم دے جسے رہن گے سزائے ملے گی ناراض رہن دی لوڑ تینوں بندے آجے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی اللہ کو اکبر میرے محترم بھائیوں حضرت نوح علیہ السلام دا پتر پانی دے اندر گرک پہ آنگندائیں حضرت نوح علیہ السلام اللہ دے کولوں پھر بھی وعدہ پہ لگا دینے حالانکہ پتر نے بات دی منی کوئی نہیں ہے تے بات دی محبت پھر بھی زندہ ہے گئی ہے کالا حضرت نوح علیہ السلام فرما دینے ان ابنی من اہلی و ان وعدک الحق و انت احکم الحاکمین اللہ پاک نے بیٹے دی وجہ تو باپ نو ڈانٹ پلانی شروع کر دیتی ہیں اے نو گل سن اگر تیرا پتر ہوندا تیرے نال کشتی دے وچ سوار ہو جاندا اگر تیرا پتر ہوندا تیری گل من لیندا اگر تیرا پتر ہوندا تیرے آنکھیں لگ جاندا اگر تیرا پتر ہوندا کئی اولاداں دی وجہ تو ماں باپ نو بڑے بڑے مشکل حالات دا سامنا کرنا پیندا ہے گا جے رب دی ڈانٹ حضرت نوح نو مل دی پئیے گئے سبب بیٹا ہے گائے بیٹے دی وجہ تو اللہ پاک فرما دینے یا نوح انہو لیس من اہلک انہو لیس من اہلک اے تیرا پتر کوئی نہیں ہے گا تو کہنا ساڑا پتر ہے میں رب کہنا پیاما اے تیرا پتر نہیں ہے گا یا اللہ سبب کیے گائے اللہ پاک فرما دینے انہو عمل غیر صالح انہو عمل غیر صالح اے تیرے پتر دے کام چنگے نہیں ہیں گے اے دے عمال چنگے نہیں ہیں گے اے دا تیرے نال ادب چنگا نہیں ہے گا اے دے دل وچ تیرا احترام نہیں ہے گا اگے اللہ پاک کی فرما دینے فلا تسألنی ما لیس لکا بھی علم اگر تسی ہون مینو بیٹے دیکھ بارے کسے قسم دا سوال کیتا اللہ پاک فرما دینے فلا تسألنی ما لیس لکا بھی علم اللہ پاک فرما دینے اگر تسی میرے کولوں اولاد دے معاملے دے اندر کسے قسم دی کوئی ڈیمانڈ کی تھی میں رب تینوں نبیاں دی صف دے وچوں خارج کر دیاں گا ایسے پیار دی مثال دنیا میں نہیں ملتی ایسا مثالی باپ دنیا میں نہیں لابدا بیٹے دی وجہ تو رب دا دبکا پیا پیندا ہے وقت دے نبی نو
اللہ کو اکبر اللہ میرے محترم بھائیوں مثالی باپ ہے مثالی بیٹا آؤ ذرا ایک تیسرے نمبر تے غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد ذرا کھل کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے مثالی بیٹا مثالی باپ قرآن پاک اندر دو مدہ ذکر فرمایا کس انداز دے اندر اللہ پاک قرآن پاک اندر فرما دے لیں حضرت ابراہیم علیہ السلام باپ بھی مثالی ہیں بیٹا بھی مثالی ہیں باپ بھی اللہ کو اکبر بے مثل و بے مثال گائیں بیٹا بھی بے مثل و بے مثال گائیں اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ یا ابت افعل ما تؤمر ایک باپ اپنے بیٹے نال گل پیا کردا ہے انداز بڑا پیارا ہے اے میرا پتر گل سن میں راتی خواب دے اندر ویکھیا ہے گائے تیری گردن تے چھری پیا چلانا ہے گاواں تیری گردن تے چھری چلا کے تینوں ذبح پیا کرنا وا دس نہ میرا پتر تیرا کی خیال ہے گائے میرے 29 دیو باسیوں میرے دوستوں بزرگوں اگر حضرت ابراہیم علیہ السلام اپنے پتر نال محبت کر دے سن اپنے پتر نال پیار کر دے سن حضرت ابراہیم علیہ السلام 85-86 سالان دی عمر دے اندر ایک بڑھے آدمی نو بیٹا ملیا ہے گائے تے اپنے بڑھے بیٹے نال اللہ کو اکبر اپنے جناب جی اللہ کو اکبر چھوٹے بچے نال او 85-86 سالان دا بابا کس قدر محبت کردہ ہوئے گا اس 85-86 سالہ بابے نو پوچھیا جائے نا بابا تینوں بدرگی دے اندر تے بڑھاپے دے اندر بیٹا ملیا ہے گائیں دس نہ تیرے کی جذبان تے گینے او بابا پتہ کی کہیں گا او بابا کہیں گا میرے پتر میں تے ہن جوان ہو گیا ماں ہن دنیا میری کانڈ نہیں لا سکتی ہن دنیا میرا کچھ بگاڑ نہیں سکتی ہن دنیا میں نیویاں نہیں کر سکتی میں جوان ہو گیا ماں میرا پتر ہو گیا ہے میرا جناب جی خون ہو پیا ہے میری اولاد ہو پئیے گئے ہن میں زمانے نال ٹکر لے لانگا میں کدی ہار نہیں سکدا 85-86 سال دا بابا اپنے پتر نال گل پیا کردا ہے فلما بلغ معه السعي قال یا بنیا اے میرا پتر میں خواب دے اندر ویکھیا ہے گائے میں تینوں ذبح پیا کرنا وا فانظر ماذا ترى تے جیڑا میں خواب ویکھیا ہے اس خواب دے بارے تیرا کی خیال ہے گائے حضرت اسماعیل علیہ السلام بولن لگے نے یعنی کہ ایک بیٹا اپنے باپ دی گل دا جواب دین لگیا ہے گائے چاہی دا تا اے سی اے جواب آندا بابا اے تیرا خواب ہے گائے کوئی گل نہیں اے خیال ہے گائے کوئی گل نہیں خواب آندے جاندے رہندے نے خواباں دیاں کیڑیاں گلاں ہوندیاں نے آج دی اولاد دے بارے انج دا اگر گمان کیتا جائے اس بندے نے بولن تو پہلو میرا سانس روک دینا ہے گائے تو مولوی ہے گائے ساڑھے بچیاں دے بارے انج دیاں گلاں پیا کرنا ہے تو باپ ہے گائے اپنے پتر نال کنج دیاں گلاں پیا کرنا ہے اگر کسے ماں کوڑو پوچھیا جاندہ میں خواب دے اندر تیرے بیٹے دی گردن تے چھری پیا چلانا ماں اس ماں نے میری زبان واڑ کے رکھ دینی سی اس ماں نے ایسے بنن والے باپ دی زبان واڑ کے رکھ دینی سی بڑھڑی عمر دے اندر میں نوں بیٹا ملے آئے گائیں تے تسی عجیب عجیب خواب چکی پھر دے جے عجیب عجیب مسئلے چکی پھر دے جے عجیب عجیب گلاں چکی پھر دے جے یار نہ بیٹیاں دے بارے گلاں کی کرنیاں نے جڑے ستے ستے خواب دے اندر ڈر جاندے گے نے اس اینا نوجوانہ دے بارے کی گلاں کرنیاں نے جڑے زندگی دے اندر جیندیاں جی کسے کتے دا مقابلہ نہیں کر سکتے کسے جناب جی سور تے بندر دا مقابلہ نہیں کر سکتے اینا لوگاں دے بارے کی گلاں کرنیاں گیاں نے ہاں ایک گل ضرور ہے گئے جدو کوئی دشمن میرے ملک وال آنکھ چک کے ویکھ لیندا ہے پھر وہاں بھی ختم ہو جاندا ہے پھر سنی ختم ہو جاندا ہے پھر شیعہ ختم ہو جاندا ہے پھر عیسائی ختم ہو جاندے نے سکھ تے یہودی ختم ہو جاندے نے
اگر کوئی شخص میرے ملک وال آنکھ اٹھا کے تکے گا اور بری نظر نہ تکے گا ایسے بدبخت دی اکھ نو کڑ دیتا جائے گا اگر کوئی بدبخت وقت دا یہودی عیسائی مجوسی ہندو پادری اگر کوئی میرے ملک وال برا ہاتھ کرے گا اس بندے دے ہاتھ نو کٹ کے کتے آگے پا دیتا جائے اگر ملک واسطے لڑنا پہ نکلو گے اللہ کو اکبر اللہ میرے محترم بھائیوں حضرت ابراہیم علیہ السلام اپنے پتر نو کہندے نے یا بنیا اے میرا بیٹا گل سن میں خواب دے اندر تیری گردن تے چھری پیا چلانا وا 50 روپے نہیں منگے 100 نہیں منگیا 500 نہیں کوئی مطالبہ نہیں فقط ایک جان دا مطالبہ ہے اے میرا پتر مینوں تیرا خواب دے اندر جڑا میں خواب ویکھیا ہے اس خواب دے مطابق مینوں تیری جان چاہی دیئے مینوں تیری جان چاہی دیئے جان دے آئے ہائے ہائے ہن پتر بولن لگیا ہے بیٹا کہندا ہے یا آباتی یا آباتے یا آباتے فعل ما تؤمر کیڑے خواب دیاں گلاں کر دے ہو مینوں پتا ہے گا میرا باپ نبی ہے تے نبیاں دا خواب وہی ہوندا ہے یا ابت فعل ما تؤمر بابا جو حکم ہویا ہے کر گزرو جو اللہ تعالیٰ دا آرڈر گئے پوچھن دی لوڑ کوئی نہیں مشورہ کرن دی لوڑ کوئی نہیں ابا جی مینوں دسن دی ضرورت کوئی نہیں تسی میری گردن تے چھری چلانا چاہتے ہو مینوں تہاڈی میری گردن تیار ہے گئے تسی میری جان لینا چاہتے ہو میری جان تیار ہے گئے تسی میرا مال لینا چاہتے ہو میرا مال تیار ہے گئے تسی مینوں چاہتے ہو میں تیار ہے گا جی میں دل کردہ جے کر گزرو ستاجی دنی انشاءاللہ من الصابرین اگر اللہ پاک نے چاہیا میں صبر کر کے وقع مانگا مفسرین محدثین فرما دینے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو نال لیا چلے گئے مقام مناتے جا کے ایک باپ ذبح کرن لگیا ہے تے پتر ذبح ہون والا ہے گائیں تھوڑی دیر تو بعد بیٹے دی گردن تے چھری چل جائیں گی تلوار نال قتل نہیں کیتا جائیں گا گردن نہیں اکھاڑی جائیں گی کوئی دوسرا تیسرا کام نہیں چھری چلنی ہے جانور دی گردن تے نہیں کسے کٹے بکرے چھترے دی گردن تے نہیں چھری چلنی ہے ایک انسان تے چلنی ہے 80-85 سال دے بڑھاپے دے اندر ملے بچے دی گردن تے چھری چلن لگی ہے اپنے پتر نو لٹایا ہے ہون بیٹا بولیا اپنے باپ نو کی پیا کہندا ہے این دے بیٹے بن جاؤں این دے والدین بن جاؤں ایسیاں طبیعتاں بنا لو ایسیاں تربیتاں بنا لو والدین دی جماعت ایک کسے اپنے پتران نو سنایا کرو ایک کسے اپنے بیٹیاں نو دسیا کرو ابراہیم دا تذکرہ اپنی ساری اولاد نو بٹھا کے سنیا کرو ابراہیم دا تذکرہ اپنی سارے اہل و عیال نو بٹھا کے تلاوت کریا کرو اسماعیل دے آداب فرزندی یہ مکتب کا یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی واہ علامہ اقبال اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے او بچہ جڑا کسے کالج دے اندر نہیں گیا او بچہ کسے یونیورسٹی دے اندر نہیں گیا ایسا بچہ کسے سکول دی دیوار تک نہیں تکی ایسا بچہ دنیا دا علم نہیں سکھائے گا ایسا بچہ دنیا دا تجربہ حاصل نہیں کیتا دنیا دے لوگاں دیاں کہانیاں جھوٹے کسے تے جھوٹیاں گلاں نہیں سنیاں ہویاں
اپنے بیٹے اپنے باپ نو پیا کہندا ہے بچہ یا ابتی فعل ما تؤمر ابا جی جویں تینوں حکم ہویا ہے کر گزرو بابا جدوں تسی مینوں ذبح کرن لگنا ہے ذبح کرن تو پہلوں چند کے گلاں دا خیال کریا جے سب تو پہلوں میری امی نو میرا سلام کہہ دیا جے میری امی نو میرا سلام پہنچا دیا جے میری امی نو میری طرف سلام پہنچا دینا ہے تے دوسرا کام ہے جدو تسی میں نو ذبح کرن لگنا ہے تسی اتے نو میرا منہ نہیں کرنا بلکہ میری پیشانی نو اپنے نیچے پیشانی دے پل تسی میں نو لٹا دینا ہے تے تیسرا کام ہے جدو تسی میں نو ذبح کرن لگنا ہے ذبح کرن تو پہلو میرے ہاتھ بھی بن لیا جے میرے پاؤں بھی بن لیا جے جانتے ہو انہاں دا کی مطلب ہے گائیں اگر تسی میں نو سدھے منہ لٹاؤں گے تہاڈی 80 86 85 سال عمر ہو چلیے گی بزرگ جے تہاڈے دل دے اندر بیٹے دی ممتا سکدی ہے تہاڈے دل دے اندر باپ دا بیٹے دا پیار جانگ سکدا ہے کتے میرے دل دے اندر تہاڈی محبت جانگ سکدی ہے محبت جانگ جائے رب دے حکم دی بجاوری دے اندر نقص آ جائے گا میں نہیں چاہتا کہ رب دے حکم دے اندر بجاوری دے اندر کسے قسم دا نقص آ جائے جدو تسی مینوں ذبح کرن لگنا ہے ہاتھ پاؤں میرے بن دینے نے اکھاں تے پٹی بن دینی ہے پترے دا کی مطلب ہے گائیں تسی مینوں ذبح کرن لگو بزرگیں گے جے چھری چلاؤں گے مینوں تکلیف ہوئے گی میرے ہاتھ پیر ہلن گے ہاتھ پیر ہلن دی وجہ تو میری گردن دے وچوں خون نکلے گا تہاڈے کپڑیاں تے پہ جائے گا میں بے ادب ہو جاواں گا میں نہیں چاہتا جاندیاں باپ دے ادب دے اندر گستاخی کر جاواں میں نہیں چاہتا جاندیاں باپ دے احترام دے اندر گستاخی کر جاواں میں نہیں چاہتا جاندیاں اپنے باپ دے پکڑ کپڑے داغدار کر چھڑاں اے باپ ذبح ہون والا بیٹا اپنے باپ نال گلاں پیا کردا جے بڑیاں گندیاں اولاداں ہوندیاں نے جیڑیاں اپنے باپ دی چٹی چادر نو داغدار کرن تو بعد فخر محسوس کردیاں نے جنہاں نو اپنے باپ دی بزرگی دا نہیں حیا ہوندا ہے جنہاں نو اپنی ماں دے چٹے والاں دا حیا نہیں ہوندا ہے جنہاں نو اپنے چھوٹے بھائیاں دا احساس تک نہیں ہوندا ہے سکھوں حضرت اسماعیل علیہ السلام تو سبق ہے حضرت ابراہیم علیہ السلام نے گردن تے چھری چلائی گلاں دیاں تک نہیں گردن تے چھری چلا دیتی حضرت اسماعیل علیہ السلام دیاں اکھاں بھی بند نے باپ ابراہیم دیاں اکھاں بھی بند گیاں نے آسمان تے مالک دے فرشتے حال چل پیدا کر دیتی اس روئے زمین نے ویکیا آسمان دیاں فضاواں نے آج تک دا انج دا منظر نہیں تکیائے گا رب دے فرشتے یا اللہ انج دے پتر چنگے ذبح نہیں کری دے گے یا اللہ انج دے بیٹے ذبح نہیں کری دے یا اللہ ایڈے مطیع تے فرما بردار پتر انہاں دیاں گردناں تے چھریاں چل جان مالک انج دے پتراں دے گردناں تے چھریاں نہیں چلائی دیاں اللہ پاک فرما دے نے ابراہیم قد صدقت الرؤیا قد صدقت الرؤیا قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنين ہائے ہائے ابراہیم اسی تے خواب بخایا ہے گا سی تسی سچی اپنے پتر نو ذبح کرن لگے سی اسی تے خواب بخایا ہے اسی خواب وچ بخایا ہے تسی خواب نو حقیقت وچ بدلن لگے سی ہائے ہائے اس دور دے اندر اگر کسی دا ایسا مثالی بیٹا ہے گا اس باپ نو مبارک باد ہے اے بطر تو یا ماسا جا انہاں دے پار نکل دینے اے باپ نو باپ ہی نہیں سمجھ دے اللہ کو اکبر اللہ میرے محترم بھائیوں سیدنا حضرت ابراہیم علیہ السلام بھی مثالی باپ بھی مثالی بیٹا بھی مثالی باپ دی بھی مثال دنیا اندر نہیں لابدی ایڈا بے مثل و بے مثال بیٹا دنیا اندر مثال نہیں لابدی ہے گی اللہ پاک فرما دینے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم اللہ کو اکبر سنت ابراہیمی ہے شیمہ ایمانی
لو آ گئی قربانی، لو آ گئی قربانی۔ قربانیاں خریدیاں جے، خرید رہے ہو اور قربانی کرن دا کوئی ارادہ ہے گا ہے بچوت دے بول دینے کرنی نا انشاءاللہ۔ سنت ہے ابراہیمی ہے شیوائے ایمانی، لو آ گئی قربانی، لو آ گئی قربانی، لو آ گئی قربانی، لو آ گئی قربانی۔ خواب تھا جو آیا رب کے خلیل کو، کر رہے ہیں ذبح وہ اسماعیل کو۔ خواب تھا جو آیا رب کے خلیل کو، قربان کر رہے ہیں وہ اسماعیل کو۔ سمجھے تھے ابراہیم کہ یہ حکم ہے ربانی، لو آ گئی قربانی، لو آ گئی قربانی۔ فرمایا اسماعیل کو رب کی رضا کو مان، فرمایا اسماعیل کو رب کی رضا کو مان۔ بیٹے خدا کی راہ میں تجھے ہونا ہے قربان، فرمایا اسماعیل کو رب کی رضا کو مان۔ بیٹے خدا کی راہ میں تجھے ہونا ہے قربان۔ سنتے ہی اسماعیل نے، سنتے ہی اسماعیل نے فوراً یہ بات مانی، لو آ گئی قربانی، لو آ گئی قربانی۔ آنکھوں پہ پٹی باندھ کے سیدھا لٹا دیا، آنکھوں پہ پٹی باندھ کے سیدھا لٹا دیا، گردن پہ چھری کو لا کے ٹکا دیا۔ جبریل لے آئے وہاں دمبائے آسمانی، لو آ گئی قربانی، لو آ گئی قربانی۔ اللہ کو ابراہیم کی آئی ادا پسند، کر دیا ہر ایک مسلمان کو پابند۔ اللہ کو ابراہیم کی آئی ادا پسند، ہر ایک مسلمان کو کر دیا پابند۔ تاں حشر ہے خلیل کی، تاں حشر ہے خلیل کی سنت ہمیں نبھانی، لو آ گئی قربانی، لو آ گئی قربانی۔ رب دا قرآن ہے، اللہ پاک فرماتے ہیں قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم۔ اللہ پاک سانو سمجھنے توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔